علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ سب مل کے پڑھ لو، صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ جیہدے صدقے کل کائنات، یا رسول اللہ، جیہدے صدقے کل کائنات بنی، اسی اوس توں صدقے ہوئے۔ ساڈا رہبر پاک محمد ہے، کون آہدا ای بھٹکے ہوئے۔ ساڈا رہبر پاک محمد ہے، کون آہدا ای بھٹکے ہوئے۔ ساڈے مکھ تے خاک ہے طیبہ دی، تے اسی حاکم چمکے ہوئے ہاں۔ ہکو یار دی ونڈ وچ آ گئے ہوئے، اوئے اسی ازل توں بخشے ہوئے۔ ہکو یار دی ونڈ وچ آ گئے ہاں، اسی ازل توں بخشے ہوئے ہاں۔ بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ۔ سارے پڑھو، صلوا علیہ وآلہ۔ نصیباں والیاں نوں یار دے دیدار ہوندے نے، نصیباں والیاں نوں یار دے دیدار ہوندے نے، انہاں دی نظرِ کرم باجھوں نہیں بیڑے پار ہوندے نے۔ ہاں، نصیباں والیاں نوں یار دے دیدار ہوندے نے۔ خوبصورت شعر۔ بھلاؤندے نہیں کدی آقا، بھلاؤندے نہیں کدی آقا، اس امت نمانی نوں، بھاویں رب نال عرشاں تے، بھاویں وچ غار ہوندے نے۔ ہاں، بھاویں رب نال عرشاں تے، بھاویں وچ غار ہوندے نے۔ نصیباں والیاں نوں یار دے دیدار ہوندے نے۔ سواری کرن لئی جینوں ملن کندھے محمد دے، سواری کرن لئی، سواری کرن لئی جس نوں ملن کندھے محمد دے، نوابی اس نوں کہندے نیں، نوابی اس نوں کہندے نیں، تے انج سردار ہوندے نیں، نوابی اس نوں کہندے نیں، تے انج سردار ہوندے نیں۔ گناہگاراں غریباں لئی آقا دنے راتیں دعا کردے۔ یا رسول اللہ، گناہگاراں غریباں لئی دنے راتیں آقا دعا کردے۔ ایہنوں لجپالی کہندے نیں تے انج لجپال ہوندے نیں۔ ایہنوں لجپالی کہندے نیں تے انج لجپال ہوندے نیں۔ اس کلام دا مقطع پیش کرنا۔ ظہیروں خوف نہیں رکھدے حشر دے امتحان دا، ظہیروں خوف نہیں رکھدے حشر دے امتحان دا۔ جیہڑے علی دے بچیاں دے او خدمتگار ہوندے، جیہڑے مولا دے بچیاں دے او خدمتگار ہوندے۔ نصیباں والیاں نوں یار دے دیدار ہوندے۔